اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ والأنفس والثمرات وبشر الصابرین۔ حضرات گرامی، زیوکار بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سماعت کرنے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، جو آیت مبارکہ خطبہ مسنونہ اندر پڑھی ہے، اس کی روشنی اندر چند ایک گزارشات تے توجہ کیجیے۔ یقیناً اللہ تبارک و تعالی نے اس دنیا نو امتحان دی، مصیبت دی، آزمائش دی جگہ بنایا۔ اور امتحان یہی ہے کہ انسان نہ چاہتے ہویا بھی طرح طرح دی تکالیف، مصائب، دکھ اور بیماریاں دا سامنا کرتا ہے۔ کوئی بھی شخص ایسا نہیں ہے جو یہ دعویٰ کر سکے کہ میرے تے کبھی کوئی مصیبت، کوئی تکلیف، کوئی دکھ، کوئی آفت نہیں آئی ہے۔ ساری انسانیت باپ سیدنا آدم علیہ السلام تو لے کر کے آج تک کوئی نیک یا کوئی بد، کوئی امیر یا کوئی غریب، کوئی چھوٹا یا کوئی بڑا ایسا نہیں گزریا جس تے کوئی دکھ، کوئی مصیبت نہ آئی ہوئی۔ لیکن سنیے، غور کیجیے، چند ایک اہم ترین اور ضروری گزارشات نے۔ سب تو پہلی بات تو یہ ہے کہ مومن مسلمان اور نمازی مواحد، ہر وقت رب رب کرنے والا، اس تے آزمائش، مصیبت، تکلیف، دکھ دا آ جانا، یہ اللہ تبارک و تعالی دی اس دے نال محبت ہے اور اللہ دی طرف اس تے آزمائش ہے۔ اور اس دا دورانیہ بڑا قلیل ہوتا ہے۔ دکھ، مصیبت، پریشانی، تکلیف جڑی کسی مومن تے، کسی مواحد تے، کسی نمازی تے آ جائے، اس کا دورانیہ قلیل ہوئے یا طویل ہوئے، بالآخر وہ ساریاں چیزاں جو مصائب اور تکالیف دی صورت اندر مومن مواحد نو پہنچ دیاں نے، وہ ایک وقت آندا ہے اس واسطے اللہ دی طرفوں رحمت اور فائدہ مند ثابت ہوندیاں نے۔ اور اس کے مقابلے اندر کافر، منافق، فاسق و فاجر، رب دا نافرمان، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نافرمان اور اللہ دی حدود نو پھلانگنے والا، اپنی من مرضی دی زندگی گزارنے والا،
اپنے نفس دی خواہشات دی پوجا کرنے والا، اس تے پریشانی مصیبت دکھ تکلیف آندی ہے تو اللہ تبارک و تعالی عذاب اور پکڑ ہوندی ہے۔ دو چیزاں تواڈے سامنے رکھیاں نے تمہیدی گزارشات دے اندر کہ اگر دکھ پریشانی مصیبت آئے، بندہ نیک ہے، بندہ مواحد ہے، بندہ نمازی ہے، بندہ رب تعالیٰ دے احکامات دا پابند ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا وفادار ہے، اس تے مصیبت آ جائے تو اس دی اللہ دی طرفوں آزمائش ہے۔ اور اگر بندہ رب دا نافرمان ہے، اس تے کوئی دکھ مصیبت تکلیف آندی ہے تو اللہ تبارک و تعالیٰ دی طرفوں اس دی پکڑ ہے۔ ساڈا تعلق انہاں دوواں گروہاں دے اندر کس گروہ دے نال ہے؟ ایک وہ گروہ ہے جس تے دکھ آزمائش پریشانی آندی ہے لیکن وہ نیکوکار نے، انہاں تے رب دی طرفوں آزمائش ہے۔ دوسرا گروہ بدکاراں دا اور نافرماناں دا جنہاں تے اللہ دی طرفوں مصائب اور دکھ اللہ دی طرفوں پکڑ اور عذاب بن کے آندے۔ ہن فیصلہ اساں خود کرنا ہے اسی کس جگہ تے کھڑے ہاں کہ جڑی ساڈے تے دکھ مصیبت آ رہی ہے یہ ساڈے تے اللہ دی طرفوں رحمت بن کے آ رہی ہے، آزمائش بن کے آ رہی، یا ساڈے کالے کرتوت اور گناہاں دے نتیجے اندر ساڈی زندگی چ عذاب اور پکڑ بن کے آ رہی۔ سنیے، اگر کسی مومن کسی مسلمان تے پریشانی یا مصیبت آ جائے یا اس نو پریشانی دا سامنا ہوئے تو ایسے وقت اندر جدو مصیبت اندر بندہ پھنس جائے کرنے دا کام کیا ہے؟ کیونکہ آج جو عنوان میرے ذمہ لگایا گیا ہے وہ عنوان بھی یہی ہے، وہ عنوان بھی یہی ہے کہ مصیبتاں آون تے کی کریے۔ کئی لوگ تو مصیبتاں آنے تے اپنا دین، ایمان، مال و دولت اور عزت سمیت ہر چیز ہی لٹا دیں دن۔ حتیٰ کہ بند کر دو، اپنی آخرت بھی داؤ تے لگا چھوڑ دیں۔ اور کچھ خوش نصیب ایسے نے جنہاں تے کوئی پریشانی، کوئی مصیبت، کوئی دکھ آ جائے تو وہ 5 چیزاں دا خیال رکھتے ہیں اور وہ اللہ تبارک و تعالی دی رضا نو پاندیاں ہویاں ہمیشہ ہمیش واسطے اللہ تبارک و تعالی دی رحمتاں دے حقدار بھی بن جاندے۔ اسی واسطے اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر اعلان کیتا ہے، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ سننا، توجہ کرنا، غور فرمانا۔ اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا، سورہ البقرہ دے اندر آیت نمبر 155 اندر اعلان فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ پاک نے فرمایا اسی ضرور توانوں خوف تے خطرے دے ذریعے، فاقہ کشی دے ذریعے یعنی غربت دے ذریعے،
ਜਾਨੀ ਔਰ ਮਾਲੀ ਨੁਕਸਾਨ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਸੀਂ ਤੁਹਾਡੀਆਂ ਆਮਦਨੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਤੁਹਾਨੂੰ ਘਾਟੇ ਅੰਦਰ ਮੁਬਤਲਾ ਕਰਕੇ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਅਜ਼ਮਾਵਾਂਗੇ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਇਨ ਹਾਲਾਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਸਬਰ ਕਰ ਜਾਏ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਬਸ਼ਾਰਤ ਹੈ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਖੌਫੋ ਖਤਰੇ ਦੇ ਹਾਲਾਤ ਦੇ ਅੰਦਰ ਸਬਰ ਕਰ ਜਾਵੇ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਗੁਰਬਤ ਦੇ ਹਾਲਾਤ ਅੰਦਰ, ਫਾਕਾ ਕਸ਼ੀ ਦੇ ਹਾਲਾਤ ਅੰਦਰ ਸਬਰ ਕਰ ਜਾਏ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜਾਨ ਦਾ ਨੁਕਸਾਨ ਹੋ ਜਾਵੇ ਜਾਂ ਮਾਲ ਦਾ ਨੁਕਸਾਨ ਹੋ ਜਾਵੇ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਬਰ ਕਰ ਜਾਏ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਣਾ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਮਦਨੀ ਦੇ ਘਾਟੇ ਅੰਦਰ ਆ ਜਾਵੇ ਤੇ ਸਬਰ ਕਰ ਜਾਵੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਬਸ਼ਾਰਤਾਂ ਦਾ ਐਲਾਨ ਹੈ। ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਈਮਾਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਆਜ਼ਮਾਇਸ਼ ਦੇ ਬਾਰੇ ਮੁਤਲੇ ਕਰ ਦਿੱਤਾ ਵੇ ਕਿ ਈਮਾਨ ਵਾਲਿਆਂ ਤੇ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਦੀਆਂ ਆਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ ਹੀ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ। ਕਦੇ ਉਹਨਾਂ ਤੇ ਦੁਸ਼ਮਣ ਦਾ ਖੌਫ ਮੁਸਲਤ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਵੇ, ਕਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਕਰ ਤੇ ਫਾਕੇ ਦਾ ਅੰਦੇਸ਼ਾ ਹੁੰਦਾ ਵੇ, ਕਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਾਲਾਂ ਦੀ ਕਮੀ ਦੇ ਜ਼ਰੀਏ ਅਜ਼ਮਾਇਆ ਜਾਂਦਾ ਵੇ, ਕਦੇ ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜਾਨਾਂ ਦੇ ਅੰਦਰੋਂ ਕਮੀ ਕਰਕੇ ਅਜ਼ਮਾਇਆ ਜਾਂਦਾ ਵੇ। ਕਿਆ ਮਾਨੀ ਕਿਸੇ ਦਾ ਬਾਪ ਟੁਰ ਗਿਆ, ਕਿਸੇ ਨੂੰ ਜਾਨਾਂ ਦੀ ਕਮੀ ਦੇ ਜ਼ਰੀਏ ਅਜ਼ਮਾਇਆ ਗਿਆ। ਵਲ ਅਨਫੁਸੇ ਵਸਮਾਰਾਤ, ਕਿਸੇ ਨੂੰ ਜਾਨਾਂ ਦੇ ਨੁਕਸਾਨ ਦੇ ਜ਼ਰੀਏ ਅਜ਼ਮਾਇਆ ਗਿਆ। ਬਾਪ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਗਿਆ ਜਾਂ ਮੁਹੱਬਤ करने वाली माँ दुनिया तो चली गई है या औलाद दे अंदरों जवान बेटा चला गया वे या जिंदगी दी साथी बीवी फौत हो गई है। अल्लाह फरमांदे ने असी ईमान वाले नू आज़माने आ, तरह तरह दी उन्हां दी आज़माइशां करने आ, तरह तरह दी मुसीबतां अंदर असी मुब्तला करने आ। फरमाया वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जुइ व नक्सिम मिनल अमवाल वल अनफुसि वस्समरात वबश्शिरिस साबिरीन। सुनना, तवज्जो फरमाना, जिमें कि ये बात मैं तुहाडे सामने पेश कर चुकिया वां कि अल्लाह दे बंदो कोई भी इंसान तकलीफां मुसीबतां तो मुकम्मल तौर पर नहीं जे बच सकता। अल्लाह पाक ने दुनिया कायनात दा निज़ाम ही कुछ इस तरह तरतीब दे छोड़िया वे। मुसीबत ते दुख तकलीफ इंसान ते आंदियां रहणगियां। जिंदगी दे मुख्तलिफ मराहल दे अंदर इंसान नू मुख्तलिफ मुसीबतां दा सामना करना पेगा। मुख्तलिफ जिंदगी दे लम्हात मुख्तलिफ मराहल दे अंदर जिमें जिमें इंसान जिंदगी दे मराहल तय करेगा एवं मुख्तलिफ मसाइब का सामना भी करना पड़ेगा। लेकिन सुनिए, अगर मुसीबत आ जावन, अगर दुख आ जावन तो करना की है। जो मुसीबत जिंदगी अंदर किसी मौके पर आ जाए, जवानी अंदर या बुढ़ापे अंदर जो मुसीबतों का सामना हो जाए, फिर करने दे अहम तरीन काम की ने तवज्जो फरमाना। ये बात अच्छी तरह ज़हन अंदर बिठा लीजिए कि साढ़े कोल हर एक दे पास नेमतां ज़्यादा ने और तकलीफ वाले मामलात बड़े थोड़े ने। ऐते असी जिक्र करने हज़रत जी मुसीबत आ गई, दुख आ गई, लेकिन जाओ अपनी पूरी जिंदगी का जायजा लीजिए। अगर 50 साल जिंदगी गुजारी है, 50 साल जिंदगी अंदर अल्लाह दे बंदो कभी गौर कीजिए, तुहाडे ते रब दियां नेमतां ज़्यादा ने, मसाइब और तकालीफ थोड़ियां ने। और अगर नेमतां दी तादाद नू गिनिया जाए तो साड़ी जिंदगी अंदर जो मसाइब और दुख ने, अगर मैं बात कह दें तो मुबालगा नहीं है, वो ना होने दे बराबर ने। अगर एक मुसीबत आई है जिंदगी अंदर तो दूसरी तरफ हजारों नेमतां भी रब तआला दियां मौजूद ने। ऐसा नहीं है कि कोई बंदा दावा करे मेरी जिंदगी अंदर रब ने कोई नेमत नहीं दी, सिर्फ मसाइब व अलाम ने, ऐसा मुमकिन नहीं है। नेमतां ज्यादा ने, मसाइब दी तादाद थोड़ी है। और इंसान वास्ते और बिलखसूस मुसलमान वास्ते सब तो बड़ी नेमत तो यह है कि वह 99 नेमतां नूं पा करके अल्लाह दा शुक्र अदा ना करे। यह सब तो बड़ी मुसीबत है। सब तो बड़ी मुसीबत है इंसान के पास हजार नेमत मौजूद हो और एक मुसीबत आ जाए उसते वो नेमत का जिक्र ते ना करे, नेमत रब का शुक्र अदा ना करे और मसाइब का हर जगह ते रोना रोए। सब तो बड़ी मुसीबत ये है। साढ़े ते हजार नेमत आ जाए ना, असी ओदा तज़किरा नहीं करते कि अल्लाह का शुक्र अल्लाह ने मैनू भी नेमत दी, भी नेमत दी है। एक मुसीबत आ गई, असी हर गली अंदर, हर महल्ले अंदर, हर मजलिस अंदर, हर मस्जिद अंदर, हर रिश्तेदार के सामने उस मुसीबत का रोना तो रोवांगे। लेकिन जो अल्लाह तबारक व तआला ने दीगर सैकड़ों नेमत अता कीतियां उन्हां ते रब दा शुक्र नहीं है। ना शुक्री और बेसब्री दे नाल जिंदगी गुजारना जिंदगी की बर्बादी और कुछ नहीं है। सुनिए,
اللہ دے بندو ہما وقت سینکڑوں اور ہزاروں نعمتوں نو فراموش کر کے ایک تکلیف، ایک پریشانی، ایک مصیبت، ایک دکھ لے کر کے رب دی ذات دا گلہ نہ کیتا کرو، اے سب تو بڑی زندگی دی ناکامی اور بربادی ہے۔ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ سننا توجہ فرمانا، اے بات اچھی طرح یاد رکھ لیجئے کہ دنیا آزمائش دی جگہ وے، اے مصیبتاں آزمائشاں پریشانیاں تے دکھاں دی آماجگاہ وے۔ اے جنت نہیں کہ جتے ہر طرف خوشگوار ماحول ملے گا، اے جنت نہیں کہ جتے دکھ نہیں آئے گا، جتے سانو کوئی تکلیف نہیں آئے گی۔ عموماً تجربہ کیتا گیا وے، درجنہ لوگاں نو ویکھیا گیا وے جڑے لوگ دنیا نو جنت سمجھ کے زندگی گزار رہے نے، انہاں دیاں مصیبتاں بہت زیادہ ہیوی ہو جاندیاں نے۔ معمولی جی تکلیف، معمولی جا دکھ، معمولی جے مصیبت بھی آ جاوے انہاں دی کمر توڑ کے رکھ دیندی ہے، اس واسطے کہ دنیا نو انہوں نے جنت سمجھ لیا ہوئے، اس واسطے کہ انہوں نے دنیا نو دنیا نہیں سمجھیا۔ دنیا نو اگر دنیا سمجھ دے تے دنیا عارضی جگہ ہوئے، دنیا مستقل ٹکانا نہیں، یہ بہت تھوڑی جی زندگی ہے، اس دے اندر امتحان ہوئے گا تے پھر آگے اعلیٰ نمبرہ دے نال پاس ہو کے جنت اندر پرسکون ماحول مل جائے گا۔ یہ دنیا عارضی جگہ ہے، یہ دنیا امتحان گاہ، اس امتحان گاہ دے اندر مصیبتاں بھی آن گیاں، دکھ بھی آن گے، پریشانیاں بھی آن گیاں۔ جدو بندہ ایگزامینیشن حال اندر جاوے امتحان دین واسطے کئی مشکلات دا سامنا ہوندا ہے، جدو امتحان گاہ دی طرف چل دے تے سفر دے اندر بھی کئی مصیبتاں جو گزرنا پیندا ہوئے، امتحان گاہ دے اندر بھی کئی مصائب دا سامنا کرنا پیندا ہوئے، کتے گرمی بھی بعض دفعہ امتحان گاہ اندر برداشت کرنی پیندی ہے۔ ساریاں مصیبتاں جھیل کے جدو بندہ پوری محنت تے صبر دے نال انہاں مصیبتاں تے صبر کر کے تے پوری تیاری جدو کیتی ہوندی تے امتحان دے دیندا ہے، مصیبتاں دا سامنا کردا ہوئے، صبر کردا تے پھر ادو خوش ہوندا ہوئے جدو دے سامنے اچھا تے اعلیٰ رزلٹ آ جاندا ہوئے۔ یاد رکھنا اے دنیا امتحان گاوے، اے دنیا جڑی امتحان گاوے تے جڑیاں بھی تکلیفاں تے مصیبتاں تے دکھ آن گے، صبر کر کے رب دی رضا دے نال زندگی گزار جاؤ گے۔ پھر اللہ تبارک و تعالی جدو قیامت والے دن نمبر عطا کرن گے، جدو تواڈے ہاتھ دے اندر نامہ اعمال تواڈا رزلٹ تھمایا جائے گا، پھر اعلیٰ نمبر ہون گے تے اللہ دی جنت اندر پہنچ جاؤ گے۔ جنت اندر کوئی دکھ نہیں ہوئے گا، جنت دے اندر کوئی مصیبت نہیں ہوئے گی، جنت دے اندر کوئی پریشانی نہیں ہوئے گی، پرسکون ماحول مل جائے گا۔ اور سنیے توجہ فرمانا، ان دو باتاں نو اچھی طرح سمجھنے تو بعد سنیے توجہ کرنا، اگر تسی اپنی تکلیف اور پریشانی دے بوجھ نو ہلکا کر کے بھی اس نو اپنے واسطے باعث اجر تے باعث رحمت بنانا چاہندے ہو، پریشانی مصیبت آ گئی ہے، اگر چاہندے ہو اسی اس دے بوجھ نو بھی ہلکا کر لئیے، اے مصیبت بھی ساڑھے تو دور ہو جائے تے اللہ دی وجہ تو ساڑھے تے رحمت بھی نازل کر دے، اللہ سانو اجر بھی عطا فرما دے۔ تے مصیبت آنے تے چند ایک عمال توڑے سامنے بیان کرنے لگا، مصیبت آئے تے کی کرنا ہے، مصیبت آن تو بعد کیڑے عمال اپنی زندگی اندر لے آنے نے، مصیبت آن تو بعد پھر کیڑی کوشش تے کیڑی محنت کرنی ہے۔ سنیے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ سب تو پہلا کرنے والا کام تکلیف مصیبت نو سہنے واسطے، برداشت کرنے واسطے ذہنی طور تے تیار رہیے۔ مصیبت آن تو کرنا کیا ہے؟ سب تو پہلی اور اہم ترین بات ہے ہما وقت ذہنی طور تے یہ بات اچھی طرح جان لیجئے کہ دنیا اندر کسی نہ کسی صورت اندر مصائب اور تکالیف اور دکھ آندے رہندے نے، لہذا انہاں واسطے ذہنی طور تے تیار رہیے اور ہمیشہ یہ بات ذہن اندر رکھیے کہ میرے اوپر کسی بھی وقت، کسی بھی لمحے کوئی بھی مصیبت، کوئی بھی دکھ میرے تے آ سکتا ہے۔ اور جدو تسی پریشانی اور دکھ نو سہن واسطے ذہنی طور تے تیار ہوو گے، پھر مصیبت، تکلیف یا دکھ آئے گی تے اس نو سہنے اندر، اس نو برداشت کرنے اندر کچھ آسانی ہوئے گی۔ جو سمجھنا ہے تو ایک مثال نہ سمجھا دینا، بندے نے جو کرائے دا مکان لیا ہوئے تے جے وہ پہلے دن لیندے ہیں ذہن بنا لے بھی کوئی نہیں مکان اپنا ہی ہے، کیڑا پا چھڑنا ہے، اپنا سمجھ کے انہوں بیٹھ جائے بھی کوئی نہیں ہونے تو نہ میں کسے کڑنا ہے نہ میں نکلنا ہے،
تو جو سال بعد 6 مہینے بعد مالک مکان کہن بھی چلو حضرت جی نکلو، چور صاحب نکلو تواڈے دن پورے ہو گئے نے، یا سامان چک باہر مارن، تو ذہنی طور تے اس نوں تکلیف ہوئے گی نا، زیادہ ہوئے گی۔ اگر انہوں پہلے دن تو اس بات کا یقین ہو کہ اے مکان میرا نہیں، اتنے میری رہائش عارضی ہے، 1 مہینہ نہیں 2 نہیں میں 6 نکال لاں گا، آخر میں اس مکان نو چھڑنا ہے، ذہنی طور تے تیار ہوئے گا۔ تو جدوں بھی مالک آکھن گے جی تہاڈا ٹائم پورا ہو گیا، تسی ہن مکان خالی کر دو، پھر دسو انہوں ذہنی تکلیف تھوڑی ہوئے گی کہ بہتی؟ ایک وہ ذہن بنا کے بیٹھا ہے میرا ہے، پھر اس نو نکالن تے تکلیف زیادہ ہے۔ تو جدا ذہن پہلے ہوئے کہ میں عارضی ہاں، آج نہیں تو کل میں اس مکان نو چھوڑ دیاں گا، اس نو تکلیف کم ہوئے گی۔ سب تو پہلا کرنے دا کام ذہنی طور تے تیار رہیے کہ کسی بھی لمحے کوئی غم، کوئی مصیبت، کوئی دکھ، کوئی پریشانی، کوئی پیارا دنیا تو جا سکتا ہے، میں مقروض ہو سکنا، امیری تو غریبی اندر جا سکنا، میرے حالات تبدیل ہو سکتے ہیں، صحت تو بیماری اندر جا سکنا۔ ذہنی طور تے تیار رہیے۔ اللہ پاک نے بھی یہی اعلان کیتا ہے، ذہنی طور تے پہلے تیار رہن لی اعلان ہے، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ توجہ فرمانا، غور کرنا، اللہ دے بندو، اے دنیا دار الابتلاء ہے، اے دنیا آزمائشاں دا گھر ہے، اتے کسے نہ کسے نے بھی کسے نہ کسے وقت بھی کسے نہ کسے مصیبت اندر پھنس کے رہ جانا ہوئے۔ خوشگوار توجہ فرمانا، خوشگوار زندگی اوہی گزاردا ہوئے جڑا ذہنی طور تے پہلے مکمل تیار رہے کہ کسے لمحے اندر کوئی مصیبت آ سکتی ہے، کسے لمحے اندر پریشانیاں دا سامنا ہو سکتا ہوئے۔ جڑا بندہ ذہنی طور تے تکلیف تے دکھ تے مصیبت نو برداشت کرنے واسطے تیار رہے، صبر دی کوشش کرے، اللہ تبارک و تعالی اس بندے واسطے آسانیاں بھی پیدا کر دیندا ہوئے، بلکہ اللہ تبارک و تعالی اس دے غم دے اندر، اس دی مصیبت اندر بھی او لذت رکھ چھوڑ دے جڑی بادشاہاں نو محلہ اندر بھی نصیب نہیں ہوندی۔ جدو بندہ پہلے ذہنی طور تے تیار رہے، رب دے احکامات تے توجہ ہے کہ میرا اللہ میرے بارے غلط فیصلہ نہیں کرے گا، میرا رب ظلم نہیں کرے گا۔ اگر بندہ پہلے ذہنی طور تے تیار رہے کہ میں رب دے معاملے اندر درست ہاں، میں عقیدہ توحید دا پابند ہاں، میں نماز دا پابند ہاں، میں رب اور اس دے رسول دا فرما بردار ہاں، وفادار ہاں، میرے تے کوئی آزمائش آ بھی گئی، مینوں پریشان ہون دی ضرورت نہیں ہے، مینوں اپنی جان نو ہلاک کرنے دی ضرورت نہیں ہے، میرے رب دے پیار دا رنگ ہے، میرے تے مصیبت آئی ہے تو میرا اللہ میرا امتحان کر رہا ہے، اس تے صبر کرے گا تو اس تے غم اور مصیبت نو بھی اللہ او لذت عطا کر دے گا جڑی لذت بڑے بڑے محلہ اندر بادشاہاں نو نصیب نہیں ہوندی۔ سمجھنا ہے تو حدیث صحیح البخاری تے غور کیجئے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ صبر کرن دی کوشش کردا ہے، ذہنی طور تے جدو بندہ تیار ہوئے تکلیف آئے تے پھر وہ صبر القدم بڑھائے گا، پھر رب دا گلہ شکوہ نہیں، وویلا نہیں کرے گا، زبان دے اندروں رب دی نشکری دے کلمات نہیں کہے گا کہ مصیبتہ دکھاں لیے اسی رہ گئے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صبر دی کوشش کردا ہے، اللہ تبارک و تعالی بھی اس بندے نو صبر دی توفیق عطا کر دیندے نے۔ اور نبی پاک نے فرمایا کوئی بھی شخص ایسا عطیہ نہیں دیتا گیا جڑا صبر تو زیادہ بہتر تے وسیع تر ہوئے۔ فرمایا صبر اعلیٰ ترین عمل ہے، جڑا بندہ صبر دی کوشش کرے گا اللہ ضرور اس نو صبر عطا کرے گا۔ سب تو پہلا کرنے دا کام ہے ذہنی طور تے تیار رہیے، کسے بھی وقت مصیبت دکھ آ سکتی ہے، کوئی پیارا دنیا تو جا سکتا ہے۔ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین۔ کرنے دا دوسرا کام مصیبت آوے تے دوسرا کرنے دا اہم ترین کام کی ہے، اللہ دے بندو غور کرنا، توجہ فرمانا۔ ہر مومن جدو ذہنی طور تے تیار ہے کہ میرے تے مصیبت دکھ تے تکلیف آ سکتی ہے تے غور کرنا، توجہ فرمانا۔ اچانک اس تے تکلیف آ جائے، اچانک مصیبت آ جاوے، جدا پہلے ذہن بنیا ہوئے کہ میرے تے دکھ مصیبت تے تکلیف آ سکتی ہے تے جدا ذہن ہی نہ ہوئے کہ میں تکلیف اندر مبتلا ہو سکنا ہوں، انہاں دوواں دی سوچ اندر زمین
زمین تے اسمان دا فرق ہے، لیکن غور کرنا سانو اے بات بھی پوری توجہ نہ سمجھ لینی چاہیے. بعض مسلمان بعض اہل ایمان اس حقیقتوں جناب علی واقف نہیں، اس حقیقت نو صحیح معنی اندر نہیں جان چکے. اس حقیقت نو اچھی طرح جان لینا چاہیے کہ ساڑیاں عبادت اور نیکیاں دا مطلب اے نہیں کہ نعوذ باللہ اسی عبادت کر کے، اسی نماز پڑھ کے، اسی ذکر اذکار کر کے، اسی روزے رکھ کر کے، حج کر کے اسی رب تعالیٰ نو نعوذ باللہ پابند کر لیا کہ ساڑھے تے کوئی مصیبت نہ آئے. ایسا نہیں ہے. بعض الناس دا ایک خیال ہوندہ ہے کہ شاید اسی نماز پڑھنے ہیں، اسی روزے رکھنے ہیں، اسی زکاة دینے ہیں، اسی حج کرنے ہیں، اسی ذکر اذکار کرنے، اس کا مطلب ان ساڑھے تے کوئی مصیبت نہیں آئے گی. ایسا نہیں ہے. اہل ایمان تسا نماز پڑھ کے عبادت کر کے رب نو نعوذ باللہ اپنے قابو اور قبضے اندر نہیں کیا کہ تہاڈے تے کوئی مصیبت نہیں آئے گی کہ ہن اللہ دی ذات ساڑھے مزاج دے خلاف یا ساڑی طبع اور طبیعت دے خلاف یا ساڑی پسند دے خلاف ساڑی زندگی اندر کوئی تبدیلی نہیں کرنگے. اگر کسی دا خیال ہے کہ میں نماز پڑھنا عبادت کرنا ہن میرے تے مصیبت نہیں آئے گی تو سراسر گمراہی اندر ہے. اللہ دے بندو نیک عمال دے نال نال مصیبت دا آنا، تکلیف دا آنا، دکھ دا آنا یہ اللہ دی ناراضگی دی بات نہیں ہے بلکہ یہ تو اللہ دی محبت دی دلیل ہے. نبی علیہ السلام دیو حدیث بھی یاد کیجئے. نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کسی شخص نو اللہ تبارک و تعالی اس دی نافرمانی دے باوجود رزق دیندہ ہے تو اس دی شان و شوکت اندر اضافہ کردہ ہوئے تو نبی پاک نے فرمایا اے اللہ دی طرفوں اس نو ڈھیل، اللہ دی طرفوں اس نو مولت ہے، نہ کہ اللہ دی طرفوں اس تے رحمت ہے. نبی پاک نے فرمایا ایسا نافرمان شخص اپنی آسائش اندر مست ہو گیا وے کہ اس تے اچانک اللہ دی طرفوں پکڑا جائے گی. فرمایا جڑا نافرمان ہے اس نو رزق اس وجہ تو نہیں دیتا جا رہا کہ وہ نافرمانی کر رہا تے پھر بھی اللہ ادھر محبت کر رہا ہوئے. فرمایا اے تے اللہ دی طرفوں ڈھیل ہے، اللہ دی طرفوں چھوٹ ہے. اعلیٰ تو اعلیٰ نیک شخص تے بھی مصیبت آ سکتی ہے، اس تے امتحان ہو سکتا ہوئے. جائیے سیدنا آدم علیہ السلام تو لے کر کے ساری کائنات دے سردار و سرتاج امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارکہ نو پڑھیے، انبیاء دی زندگی نو پڑھیے. انبیاء تو بڑھ کے کیڑا نیکوکار ہے، انبیاء تو بڑھ کے کیڑا ایمان اندر آگے وے، انبیاء تو بڑھ کے کیڑا رب دا پیارا وے. اگر کوئی یہ سوچ اندر ہے سنیے قصور دے رہنے والو، اگر کسی دا اے ذہن ہے کہ میں نیکوکار نمازی یا موحداں میرے تے مصیبت نہیں آئے گی، یہ دی سوچ درست نہیں ہے. اللہ دے بندو نیکوکاراں تے بھی مصیبت آندی ہے، نیکوکاراں تے بھی مصائب آئے نے. جائیے انبیاء دی زندگی پڑھیے. سیدنا آدم علیہ السلام رب دے نبی نے، رب دے پیارے نے، مصیبت آ گئی ہے. پڑھیے انبیاء اکرام دی زندگی نو. سیدنا یونس علیہ السلام نو پڑھیے، سیدنا ایوب علیہ السلام نو پڑھیے، حتیٰ کہ سیدنا زکریا علیہ السلام نو پڑھیے، سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نو پڑھ جائیے اور آگے بڑھیے. سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام نو پڑھ جائیے. رب دے ایک ایک نبی دی سیرت نو پڑھیے، انہاں دی شخصیت نو پڑھ جائیے اور آگے بڑھیے. ساری کائنات دے سردار، ساری کائنات تو اعلیٰ ترین شخصیت، رب دے سب تو محبوب ترین انسان، ساری کائنات تو افضل و اعلیٰ، ساری کائنات دے سرتاج. نبی علیہ السلام نے فرمایا انا قائد المرسلین ولا فخر، انا سید المرسلین ولا فخر. سنن دارمی اندر الفاظ نے محبوب نے فرمایا منو اللہ نے سارے رسول اور انبیاء دا سردار بنایا، اللہ نے منو سارے رسولہ دا قائد بنایا ہے. مقام اور شان کیا ہے؟ فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. مصطفیٰ دا مقام وے ورفعنا لک ذکرک. لیکن پڑھیے پیغمبر دی زندگی نو، کیا مصطفیٰ دی زندگی اندر مصائب نہیں آئے، تکلیفاں اور دکھ نہیں آئے؟ اگر پیغمبر دی زندگی اندر اور دیگر انبیاء دی زندگی اندر بھی مصائب اور دکھ موجود نے، پھر سوچ باطل ہے کہ نیک بندے تے مصیبت نہیں آئے گی. یاد رکھنا نیکوکار دی بھی آزمائش ہو سکتی ہے، مصیبت آ سکتی ہے، لیکن نیکوکار تے مصیبت آئے تو رب دے پیار دی اور محبت دی دلیل ہے.
اور انبیاء تو بعد سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ پڑھیے، سیدنا صدیق رضی اللہ عنہ تو لے کر کے آخری صحابی سیدنا ابو طفیل عامر بن واصلہ رضی اللہ عنہ تک پڑھ جائیے، اور صحابہ رسول تو بعد تابعین تبع تابعین نو پڑھیے، محدثین نو پڑھیے، اور آج تک امت سکا علماء اور اولیاء دی زندگی پڑھ جائیے، ہر ایک دی زندگی اندر مصائب اور دکھ تکالیف موجود نے۔ سننا، توجہ کرنا، سنن ابن ماجہ دی حدیث تے غور کرنا۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جویں بندے دا پیار رب نہ زیادہ ہوندا ہے نا، جویں محبت رب نہ زیادہ ہوندی ہے، جویں بندہ اللہ دی عبادت اندر زیادہ ہوندا ہے، پھر او دے تے جدوں مصیبت آئے دکھ آئے او بھی بڑا ہوندا ہے، کیونکہ جویں اعمال بڑے نے ایویں آزمائش بھی بڑی ہوئے گی۔ دلیل حدیث ہے سنن ابن ماجہ، نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بڑی جزا بڑی آزمائش دے نال ہوندی ہے، فرمایا بڑا اجر بڑی آزمائش دی وجہ تو ملدا ہے، بڑی نعمت بڑی آزمائش دی وجہ تو ملدی ہے، زیادہ درجات بڑی آزمائش دی وجہ تو ملدے نے۔ اور نبی علیہ السلام نے فرمایا بلا شبہ جدو اللہ تبارک و تعالی کسے قوم نال پیار کردا ہے، جدو اللہ پاک کسے بندے نال محبت کردا ہوئے، جدو اللہ دی ذات کسے مرد نہ کسے عورت نہ محبت کر لے تے اللہ تبارک و تعالی انہاں دی آزمائش کر لیندا ہوئے۔ پھر نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ آزمائش دے باوجود بھی اللہ تے خوش ہو جاوے، جڑا بندہ رزق دی تنگی دے باوجود بھی، جڑا بندہ اولاد دے فوت ہو جان دے باوجود بھی، باپ یا ماں فوت ہو گئی ہے یا بڑے تو بڑا کوئی نقصان ہو گیا ہوئے، پھر بھی اللہ دی رضا تے راضی رہندا ہوئے، خوش رہندا ہوئے، نبی علیہ السلام نے فرمایا پھر اللہ تبارک و تعالی ایسے بندے نو خوشنودی عطا کر دیندا ہوئے، اور اللہ تبارک و تعالی تے جڑا ناراض ہو جاندا ہوئے اللہ تبارک و تعالی بھی اس تے ناراض ہو جاندے نے، جڑا مصیبتاں تے رب دا گلا شکوا تے ناراضگی دا اظہار کردا ہوئے اللہ بھی اودے نال ناراض ہوندا ہوئے، لیکن جڑا بندہ مصیبت آن تے اللہ دا شکر ادا کردا ہوئے، رب دی رضا تے راضی رہندا ہوئے، اللہ اس نو اپنی خوشنودی عطا کردا ہوئے۔ یہ حدیث انتہائی قابل توجہ ہوئے، بلکہ میں تے بات کیاں گا اگر کوئی مسلمان اس حدیث نو اپنی نگاہاں دے سامنے رکھے تے کسے بھی صورت اندر مصائب اور تکالیف تے آن تے او دی زندگی بد مزہ نہیں ہوئے گی، او دی زندگی اندر بے قراری نہیں آئے گی، بلکہ او دی زندگی دے اندر پھر بھی اطمینانیت سکون آئے گی۔ اگر مصیبت اندر درد زیادہ ہے تو اس حدیث کے مطابق جنہوں جتنا مصیبت اندر درد پہنچے گا اتنا اللہ دی طرف اس نو پیار بھی زیادہ ملے گا، اتنی رب دی محبت بھی زیادہ نصیب ہو جائے گی، اور امید بھی بہت زیادہ ہوئے کہ لوگ بڑی جوان مردی نہ مصائب دا مقابلہ کر دے نے، جنہ دی تربیت اس حدیث دی روشنی اندر ہو چکی ہوئے کہ جے مصیبت بڑی آئی ہے تو میرا رب محبت بھی زیادہ کرے گا، جے میرے تے مصیبت زیادہ آ گئی ہے، پریشانیاں تے دکھ زیادہ آ گئے نے، جدو تربیت ہوئی ہوئے کہ میں رب دا وفادار ہاں، میں رب دا نافرمان نہیں، میرے تے مصیبت آ گئی، یقیناً میرا اللہ میرے نال پیار کر رہا ہوئے، پھر بندہ رب دے گلے شکوے نہیں جے کردا۔ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ توجہ فرمانا حدیث صحیح البخاری تے غور کرنا، جے بندے نو رب نہ محبت زیادہ ہوئے، جے رب دا بندہ وفادار زیادہ ہوئے، پھر آزمائش تے مصیبت بھی بڑی آندی، آزمائش بھی بڑی ہوندی ہے۔ توجہ کرنا حدیث پاک تے سیدنا خباب بن ارت رضی اللہ عنہ اس حدیث تے راوی نے وہ فرماندے نے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک دن چادر دا تکیہ بنایا ہوئے تے نبی علیہ السلام نے ایویں کعبۃ اللہ دی دیوار دے نال تکیہ لگایا ہوئے تے نبی علیہ السلام کعبۃ اللہ دی دیوار دے سائے دے نیچے نبی علیہ السلام تکیہ لگا کر کے آرام فرما رہے ہیں تے سیدنا خباب بن ارت رضی اللہ تعالی نبی علیہ السلام دی خدمت عالیہ اندر حاضر ہوئے نے، آ کر کے شکایت کیتی ہے، گزارش کرنے لگے، فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی اللہ دے کولو ساڈے واسطے دعا کیوں نہیں کر دے؟ محبوب جی تسی اللہ کو ساڈے واسطے دعا کرو نا۔ ایتھے اے بات بھی سمجھ لیجئے، اصحاب رسول دا عقیدہ سمجھئے، صحابی نے اے آ کے نہیں کیا اللہ دے
رسول ساڑی مدد کیجئے، نہیں نہیں، بلکہ فرمائے یا رسول اللہ تسی اللہ دے کولو ساڑے واسطے دعا کرو اللہ ساڑی مدد کرے، یہ نہیں فرمائے یا رسول اللہ تسی تے مشکل کشا حاجت روا جے، یا رسول اللہ مدد دا نعرہ صحابہ نے نہیں لگایا، بلکہ صحابہ دا عقیدہ کیا ہے کہ محبوب مشکل کشا حاجت روا نہیں نے، مصطفیٰ بھی رب دے کولو منگرے والے نے، مصطفیٰ بھی رب دے درد مانگت نے، مصطفیٰ بھی رب دے درد محتاج نے، سارے انبیاء اولیاء اتقیاء رب دے درد منگتے نے، اور ساری کائنات دے لوگانو اور انبیاء اولیاء اتقیاء نوازنے والا صرف میرا ایک اللہ ہی ہے، رب تو علاوہ کوئی نہیں ہے۔ سیدنا خباب کہنے لگے محبوب جی تسی اللہ دے کولو ساڑے آستے دعا کیوں نہیں کر دے کہ اللہ ساڑی مدد کرے، کفار ساڑے تے ظلم و ستم کر رہے، کہاں منو کولیاں تے لٹایا جا رہا، میرے سینے تے کوئلے رکھے جا رہے، کہیں سیدنا بلال رضی اللہ عنہ کولیاں تے لٹایا جا رہا، عرب دی تپتی زمین تے لٹایا جا رہا، محبوب جی رب کو دعا کرو اللہ ساڑی مدد کرے نا، کہیں آل یاسر شہید ہوگی، کہیں سمیہ دے وجود دے 2 ٹکڑے کر دیے گئے، کہیں سیدنا یاسر شہید ہو گئے، فرمایا یا رسول اللہ کو دعا کیجئے اللہ تبارک و تعالیٰ ساڑی مدد کرن۔ اور نبی علیہ السلام نے کی فرمایا ہے، جو صحابی نے آ کر کے حالات دا شکوہ کیتا ہے، محبوب نے کی فرمایا ہے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ تو آڑے تو پہلے جڑے اہل ایمان گزرے نے انہاں اندروں کسی ایک بندے نو کافر دشمن پکڑ دے، زمین اندر ایک گڑا کھو دیا جاندہ، اس اندر کھڑا کر کے اس نو اس تے سر تے آرہ رکھ کے آرہ چلایا جاندہ اور اس تے وجود دے 2 ٹکڑے ہو جاندے۔ فرمایا تو آڑے تو پہلے جڑے اہل ایمان گزرے، نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ انہاں دے جسمہ تے لوہے دیاں کنگیاں چلائیاں گئیاں اور انہاں دے جسم تو ہڈیاں دے نالو گوشت نو نوچ لیا گیا۔ فرمایا لوہے دیاں کنگیاں دے ذریعے انہاں دیاں ہڈیاں دے نالو گوشت جدا کیتا گیا۔ پھر نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اتنیاں مصیبتاں، اتنے دکھ، اتنیاں تکلیفاں آزمائشاں انہوں نے دین تو ایک ذرہ بر بھی پیچھے نہیں کر سکیاں، ذرہ بر بھی انہوں نے دین تو نہ پھر سکیاں۔ صحابہ اکرام دی آزمائشاں تو اور نبی علیہ السلام دے اس فرمان تو سننا اندازہ لگانا جڑی بخوبی بات سمجھ آندی ہے کہ اللہ دی زمین تے اللہ دے نیک بندیانوں کس قدر مصائب تے تکالیف دا سامنا کرنا پیندا ہوئے، اللہ دے پیارے زمین دی پشتے کس قدر ستائے گئے نے، اللہ تبارک و تعالی دے محبوب بندیانوں کس قدر مصیبتاں دا سامنا کرنا پیا ہوئے کہ انہاں دے جسماں تو گوشت نو نوچ لیا گیا ہوئے، انہاں دی ہڈیاں تو ہمیں لوہے دیاں کنگیاں پھیر کر کے جسم نو جدا کر دیتا گیا ہوئے، گوشت نو جسم تو ہڈیاں تو گوشت نو الگ کر دیتا گیا ہوئے، لیکن یہ سب کچھ ہون دے باوجود بھی یہ ساریاں مصیبتاں دے دکھانو وہ اللہ دی رضا سمجھ دے رہے نے، اور رب دی رضا تے ناراض نہیں ہوئے بلکہ اللہ دی رضا تے خوش ہوئے نے۔ اللہ جی میں تو راضی ہو میں اسی راضی ہاں، اللہ سی تیرے دین تو ایک ذرہ بر بھی پیچھے نہیں ہٹاں گے۔ اسی طرح جدو اللہ تبارک و تعالیٰ نے کوئی بھی انہوں دی ازمائش کی تھی، رب دی ازمائش تے پورا اترے نے، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ جی میں بندہ نیکی اندر زیادہ ہوئے گا وہ میں مصیبت بھی زیادہ آئے گی۔ توجہ فرمانا، ساڑھے تے کوئی بندہ فوت ہو جاوے تے اسی بڑے بڑے نشکری دے کلمات کہنے ہاں، بڑے بڑے رب تعالیٰ نو ناراض کرنے والے کلمات کہہ چھوڑ رہے ہاں۔ دیکھ لیجئے علاقے دے اندر حالات دا جائزہ لیجئے، ساڑھے گھر اندر بڑے بڑے اہل حدیث، بڑے بڑے اہل سنت دے گھرانے، جدو گھر اندر کوئی فوت کی ہو جائے، باپ دنیا تو چلا جائے یا ماں چلی جاوے یا جوان بیٹا دنیا تو چلا جاوے، اسی بے صبری دا مظاہرہ کرنے ہاں تے بڑے بڑے الفاظ، بڑے بڑے جملے کہہ دینے ہاں۔ توجہ فرمانا، بڑے بڑے پیاریاں دے پیار دے اندر رشتہ دار بڑے بڑے بول جاندے نے، لیکن سننا غور کرنا، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دین دی تعلیمات سمجھا رہیاں نے، اگر پیاریاں دے جان والی مصیبت بھی آ جاوے، اگر باپ وفات پا جاوے اے مصیبت آ جاوے، اگر ماں دنیا تو چلی جائے اے دکھ پہنچ جاوے، پھر بھی اللہ دی رضا تے راضی رہنا جے۔ سننا توجہ کرنا،
जे समझना है तो गौर फरमाना। मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहिम अजमाइन दी जिंदगी नूं पढ़ जाइए और मुस्तफा दा अमल पढ़िए। तवज्जो फरमाना, इसे सिलसिले अंदर पढ़िए नबी अलैहिस्सलाम दी जिंदगी मुबारका नूं। सहीह बुखारी पढ़िए, नबी अलैहिस्सलाम दी तरफ पैगाम आया हुए। फरमाया महबूब जी तुहाडा बेटा इब्राहिम जिंदगी मौत दी कशमकश अंदर है, बीमारी दी हालत दे अंदर है। नबी अलैहिस्सलाम दे बेटे इब्राहिम नूं जिहड़ा है वो किसी घर दे अंदर कफालत वास्ते ठहराया गया हुए कि अच्छा माहौल है घर दा और उसनूं दूध पिलाया जा रहा हुए, उस मुकाम ते ओदी परवरिश की जा रही है। नबी अलैहिस्सलाम नूं पैगाम भेजा गया, महबूब जी तुहाडे बेटे इब्राहिम दी तबीयत इंतहाई खराब है, तशरीफ ले आई है। नबी अलैहिस्सलाम सहाबा इकराम दे नाल जदों उस अंसारी सहाबी दे घर अंदर पहुंचे ने, आ करके अपने बेटे इब्राहिम नूं एवें उठाया, अपने हत्थां ते उठाया। तवज्जो फरमाना, महबूब अलैहिस्सलाम दी जिंदगी पढ़िए। महबूब इमामुल मासूमीन ने, महबूब अलैहिस्सलातु वस्सलाम ते गुनाहों तो पाकीज़ा ने। असीं नेकियां करने आ लेकिन नाल गुनाह भी करने आ ते तसव्वुर ये हुंदा वे हुण असीं नेकियां करने ते साडे ते आज़माइश ते मुसीबत नहीं आनी चाहिदी। सुनिए तवज्जो फरमाना, ये सोच ना रखिए बल्कि ये सोच रखिए जिवें नेकी अंदर ज्यादा आगे वधांगे, जिवें रब दी मुहब्बत अंदर ज्यादा आगे वधांगे, उवें आज़माइशां ते मुसीबतां भी ज्यादा आणगियां। लेकिन ये आरजी होंदियां ने, फिर अल्लाह दुनिया ते आखिरत दियां खैरां ता फरमांदा वे। नबी अलैहिस्सलातु वस्सलाम इमामुल मासूमीन ने, नबी अलैहिस्सलाम जदों अपने बेटे इब्राहिम दे पास पहुंचे ने, बेटे इब्राहिम नूं हत्थां ते उठाया वे ते महबूब अलैहिस्सलाम ने की वेख्या, मेरा बेटा इब्राहिम जिंदगी और मौत दी कशमकश अंदर है। नबी अलैहिस्सलाम दे हत्थां ते बेटा इब्राहिम उठाया वे। तवज्जो करना की हालत कफियत होएगी मुस्तफा दी। नबी अलैहिस्सलाम नूं अल्लाह ने 4 बेटियां अता फरमाइयां ने और 3 बेटे अता फरमाए ने। नबी पाक दे तीनों बेटे अल्लाह ने बचपन अंदर वापस ले ले ने। 2 बच्चे ते पहले वफात पा चुके ने। ए बेटा इब्राहिम जड़ा सैयदा मारिया किप्तिया दे बदन अंदरों वे, ये हत्थां ते उठाया, जिंदगी मौत दी कशमकश अंदर है। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे हत्थां ते बेटा इब्राहिम ते रूह परवाज कर गई है। नबी अलैहिस्सलाम ने की फरमाया, फरमाया ए मेरे बेटे इब्राहिम तेरी जुदाई दा गम ते बड़ा वे। पुछो उस बाप नूं बेटे दी जुदाई दा गम की होंदा है जिन्हें बेटे नूं कबर अंदर उतारिया होवे। ए बेटे इब्राहिम तेरी जुदाई दा गम ते बड़ा वे, लेकिन बेटे मैं वही अल्फाज कवांगा जिदे नाल मेरा अल्लाह राजी हो जावे। रब दी नाराजगी दे कोई अल्फाज नहीं कवांगा, मैं कोई ऐसे जुमले जुबान चो नहीं निकालांगा जिदे नाल मेरा अल्लाह नाराज हो जावे। मैं वही कुछ कवांगा जिदे नाल मेरा अल्लाह राजी हो जावे, जिदे नाल मेरा रब खुश हो जावे, मेरा रब राजी रह जावे। मुस्तफा दी अखां चो ज़ारो के तार आंसू जारी ने, लेकिन अल्लाह दी शुक्री दे कोई कलिमात नहीं कहे, बल्कि की फरमाया मैं ते अल्लाह दी रज़ा ते राजी हाँ, मैं ते अल्लाह दी रज़ा ते खुश हाँ। जे अभी समझना है ते पढ़िए सहीह बुखारी ते गौर करना। मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे पास मस्जिद अंदर कुछ मेहमान आ गए ने, कुछ सहाबा इकराम तशरीफ फरमा ने। नबी अलैहिस्सलाम दे पास सैयदा ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा, नबी अलैहिस्सलाम दी सब तो बड़ी बेटी है, महबूब दी लखते जिगर है। उसने नबी पाक दे सहाबी सैयदना उसामा रज़ी अल्लाह तआला भेजे आवे, जाओ उसामा नबी पाक नूं बुला के ले आओ ना। सैयदना उसामा रज़ी अल्लाह तआला नबी पाक दे पास आए ने, फरमाया महबूब जी तुहाडी बेटी ज़ैनब बुला रही है, तुहाडी बेटी ज़ैनब दा बेटा ते महबूब जी तुहाडा निवासा ओदी तबीयत इंतहाई अलील हो चुकी है, हो सकता है ओदी जिंदगी वफा ना कर सके, ते महबूब जी तुहाडी बेटी बुला रही है। महबूब जी तुहाडी बेटी पैगाम भेजे आवे, वो तुहानू बुला रही है, जल्दी तशरीफ ले आओ ना। जान दिओ ना जदों कोई दुख कोई मुसीबत बेटी ते आवे, बाप सर ते खड़ा होवे ते बेटियां नू हौसला होंदा वे, बेटियां दा हौसला वध जांदा है, मान वध जांदा वे। फरमाया महबूब जी तुहाडी बेटी बुला रही, जल्दी तशरीफ ले आइए। नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ए मेरे प्यारे उसामा रज़ी अल्लाह तआला अन, जाओ जा करके मेरी बेटी ज़ैनब नू फरमा दो ना, क्या बेटी सब्र करो, इन्ना लिल्लाहि मा अखज़ा व लहू मा आता व कुल्लु शैइन इंदहु बिअजलिन मुसम्मा फलतस्बिर वलतहतसिब। ए बेटी ज़ैनब सब्र करो, जो कुछ है वे ए भी अल्लाह दा ही है, जेड़ा कुछ रब ले जावे ओ भी रब दा ही है। ए बेटी ज़ैनब सब्र
کرو نا. پھر تھوڑی دیر گزری ہے جدو سیدنا اسامہ رضی اللہ تعالیٰ آ کر کے سیدہ زینب نو نبی علیہ السلام دا جواب دیتا ہوئے. سیدہ زینب رضی اللہ تعالی عنہ جدو اپنے بیٹے دی بے چینی تے بے قراری ویکھ رہیاں نے کہ او دا آخری وقت آ چکیا ہوئے, میرا بیٹا زندگی دے موت دی کشمکش اندر ہے, انتہائی تکلیف اندر نے. سیدہ زینب رضی اللہ تعالی عنہ جان دیو نا بچے نو ذرا جا درد ہوئے تے ماں نو ساری رات نیند نہیں آندی. کی کفیت ہوئے گی سیدہ زینب دی جدو بیٹے دی طبیعت اتنی علیل ہے کہ بیٹا زندگی اور موت دی کشمکش اندر ہے. سیدہ زینب رضی اللہ تعالیٰ نے دوبارہ سیدنا اسامہ رضی اللہ تعالیٰ نے مخاطب کیتا ہوئے, فرمایا اسامہ جاؤ نبی علیہ السلام دے پاس میرے بابا جانو عرض کرو نا, محبوب جی تواڈا نواسا تے تواڈی بیٹی زینب دا بیٹا او دا آخری وقت چل رہا ہوئے, محبوب جی تشریف لے آو. سیدنا اسامہ رضی اللہ تعالیٰ دوبارہ نبی علیہ السلام دے پاس آئے نے تے نال سیدہ زینب نے فرمایا ہوئے اے اسامہ نبی پاک نو کہنا کہ تواڈی بیٹی کہہ رہی ہے محبوب جی تانوں اللہ دی قسم ہے ضرور جلدی تشریف لے آو, میرا بیٹا زندگی دے آخری لمحات اندر ہے. سیدنا اسامہ رضی اللہ تعالیٰ نے جا کر کے نبی پاک نو جدوں سیدہ زینب دا پیغام سنایا ہوئے, جدوں باپ نو بیٹی دا پیغام سنایا ہوئے, پھر باپ بھی باپ ہوندا ہوئے. نبی علیہ الصلوۃ والسلام نے مہمان صحابہ کرام جڑے دیگر تشریف فرمانے تے مہمان تشریف فرمانے انہوں کو اجازت چاہیے تے نبی علیہ السلام اٹھ کے چل پے اپنی بیٹی دے گھر وال تے نبی علیہ السلام دے نال بھی کچھ صحابہ کرام نے نبی پاک دے نال سیدنا سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ, سیدنا معاذ بن جبر رضی اللہ تعالی عنہ, سیدنا ابی بن قعب رضی اللہ تعالی عنہ تے سیدنا زید رضی اللہ تعالی عنہ اور دیگر چند ایک صحابہ کرام نبی پاک دے نال نے. نبی علیہ السلام چل دے ہوئے اپنی بیٹی سیدہ زینب دے گھر پہنچے نے. نبی علیہ السلام جدو بیٹی دے گھر اندر آئے نے تے نبی پاک دی بیٹی نے اپنے بیٹے نو نبی پاک دے نواسے نو نبی پاک دی خدمت اندر پیش کیتا ہوئے. نبی علیہ السلام نے جدو اس بچے نو اپنی گود اندر اٹھایا ہوئے تے نبی پاک نے کی ویکھیا ہوئے ففاضت عیناہ, نبی پاک نے ویکھیا ہے اے جڑا بچہ ہوئے اے دی زندگی دیاں آخری ساواں بھی اکھڑ رہیاں نے, اے دی زندگی اے وفا نہیں کرے گی. محبوب علیہ السلام نے جدو اپنے نواسے سیدہ زینب دے بیٹے تے نزادی کیفیت ویکھی ہے تے نبی علیہ السلام بھی رحیم نے, ساری کائنات دے انساناں تو زیادہ نرم دل نے. نبی علیہ السلام دی اکھاں مبارکاں اندروں آنسو مبارک لڑیاں بن بن کے رخساراں تے گر رہے نے. جدو نبی علیہ السلام دی اکھاں اندروں آنسو مبارک گرنا شروع ہوئے نے, سیدنا سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ فرمان لگے محبوب جی تسی آنسو کیوں بہا رہے ہو, تسی کیوں رو رہے ہو. نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ اور سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ جی یا رسول اللہ, فرمایا اکھاں دے آنسو تے اللہ دی رحمت ہے, اے جس نو اللہ تبارک و تعالی اپنے بندیاں دے دل دے اندر اللہ نے آنسو رکھے نے اے دل دی نرمی دا باعث نے. فرمایا اکھ دے اندروں آنسو آ جانا ہے تے رب دی رحمت دا باعث ہے تے دل دی نرمی دا باعث ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے اس ساری تکلیف تے سارے دکھ دے باوجود بھی رب دی ناراضگی دے کلمات نہیں کہے. توجہ فرمانا, مصیبت آوے تے جڑا مومن دے کرن دا کام ہے, مومن رب دا گلا شکوا نہ کرے. اور یہ بات بھی ذہن اندروں نکال دیجئے کہ نیکوکار تے آزمائش یا دکھ مصیبت نہیں آئے گی بلکہ نیکوکار تے زیادہ مصیبت آن دا امکان ہے. فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین. اس واسطے اگر تواڈی زندگی اندر کوئی تکلیف, کوئی دکھ, کوئی مصیبت آ جائے تو اپنی نیکیاں تے شک کرنا مت شروع کرنا, اور نہ ہی اللہ تبارک و تعالیٰ دی ذات تو اپنی آس امید اور اس تے اپنا اعتماد ختم نہ کرنا, بلکہ جان لیجئے اس بات نو یاد رکھنا کہ آزمائش دکھ مصیبت نیک لوگاں تے آندی ہے. اور اے بھی بات ذہن اندر بٹھا لیجئے نیکوکار تے جدو مصیبت دکھ آئے تے اس مصیبت اندر اس دکھ اندر خیر اور خیر ہی ہوندی ہے. بظاہر بندے نو نقصان نظر آندا ہے لیکن بندہ نیک ہوئے موحد ہوئے اس تے جڑا دکھ جڑی مصیبت آئے بظاہر اس نو نقصان نظر آئے گا لیکن حقیقت اندر اس دکھ اس مصیبت اندر اس واسطے خیر اور بلائی ہوئے گی. دلیل حدیث سے صحیح مسلم ہے
سیدنا صہیب رضی اللہ عنہ راوی نے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا عجبا لامر المؤمن، نبی پاک نے فرمایا مومن دا معاملہ بھی عجیب ہی ہوندا وے، فرمایا مومن دا معاملہ بڑا منفرد بڑا نرالا ہوندا وے، او دا سارا معاملے اندر خیر ہی خیر ہوندی ہے۔ مومن دے ہر معاملے اندر، مومن دی خوشی اندر، مومن دی مصیبت تے دکھ تے غم دے اندر خیر ہی خیر ہوندی ہے۔ اور نبی پاک نے فرمایا اے شان مومن تو علاوہ کسی نو حاصل نہیں کہ اگر اس نو خوشی ملے تے اللہ دا شکر ادا کر داوے، تے جے مومن تے کوئی دکھ کوئی مصیبت آ جاوے تے نبی علیہ السلام نے فرمایا اس تے صبر کر داوے۔ اور اے بھی او دے حق اندر بہتر ہے مصیبتاں آن تے کرنے والے اہم ترین کام ہیں کہ اللہ دے بندو اس بات نو ذہن اندر بٹھانا کہ جڑی مصیبت آئی ہے اے اللہ دی طرفوں میری آزمائش ہے، کیونکہ میں تے رب دا وفادار ہاں، نیکیاں تے شک بھی نہ کرنا کہ شاید میریاں نیکیاں اللہ نے قبول نہیں کیتیاں تا میرے تے دکھ آ گئے، نہیں نیکیاں جے قبول ہو رہی ہیں تیرے تے مصیبت آئی ہے تے اللہ دی طرفوں آزمائش ہے۔ اور رب تے توکل جڑا ہے اس نو بھی کمزور نہیں کرنا بلکہ اپنے رب تے توکل مضبوط کیجئے۔ قُل لَن يُصِيبَنَا إِلَّا مَا كَتَبَ اللَّهُ لَنَا وَهُوَ مَوْلَانَا وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ۔ سننا توجہ فرمانا، یہ مصیبت تے دکھ تے پریشانی آندی اس تے رب تے نال توکل نہیں جے چھوڑنا، اللہ تبارک و تعالی دی ذات تے توکل مضبوط کیجئے۔ سننا غور کرنا توجہ فرمانا، ہر شر دے اندر خیر بھی اللہ پیدا کردا وے۔ بظاہر و مصیبت جڑی ہوئے گی تو انہوں لگے گا کہ مصیبت ساڑے واسطے باعث جڑی ناکامی بن گئی ہے، لیکن اگر نیکو کار جے تو مصیبت اندر تواڈے واسطے خیر ہی خیر جے، اس مصیبت اندر تواڈے واسطے بہتری ہے۔ بس اللہ دی رحمت تے راضی ہو جانا، کیوں دے اندر بہتری، کیوں دے اندر خیر ہے۔ تسی آکھو کہ حضرت جی بظاہر تے دکھ، بظاہر مصیبت ہے، بظاہر پریشانی ہے، تسی آندے ہو دے اندر خیر ہے، میرا علم بھی ناقص ہے، تہاڈا علم بھی ناقص ہے، اسی نہیں جان دے کہ بظاہر آنے والی پریشانی مصیبت دکھ ساڑے واسطے خوشیاں دا کتنا پیش خیمہ ثابت ہوئے گی، اور اس تو بعد اللہ تبارک و تعالیٰ سانو کس قدر رحمت اور فضل دے نال اور برکات دے نال نوازن گے، اور اللہ تبارک و تعالیٰ کس قدر ساڑے واسطے برکات دے دروازے کھولن گے۔ جائیے پڑھیے انبیاء دی زندگی نو، سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام راستے اندر نے، سفر اندر نے، سید البخاری اندر روایت موجود ہے، ظالم بادشاہ دے علاقے اندر پہنچے، واقعہ تفصیلی ہے، اشارہ کر کے بات سمجھانا مقصود ہے۔ جدو بادشاہ انہ دی بیوی سیدہ سارہ علیہ السلام نو بند کمرے اندر بلا کر کے برائی دے ارادے نہ آگے بڑھے، بظاہر مصیبت ہے، بظاہر بہت بڑا دکھ ہے کہ بیوی تے ایک غیر مرد حملہ کر دے، اس تے جناب علی غیر معاملات، غیر مرد غیر محرم سیدنا ابراہیم دی بیوی سیدہ سارہ علیہ السلام دے نال زنا اور بدکاری کرنا چاہتا ہے، بظاہر بہت بڑی مصیبت ہے، لیکن سیدنا ابراہیم علیہ السلام اور انہاں دی زوجہ محترمہ اس پریشانی اور اس مصیبت تے بھی رب دی طرف رجوع کیتا ہے، رب تعالیٰ نو پکارے، رب تعالیٰ تو خیر دی امید رکھی ہے، رب نے اس شہر اندر خیر کس قدر پیدا کی ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے اس ظالم بادشاہ دے پراپو کنڈے تے اس تے جناب علی گندے اور اس تے بد قسم دے برے نظریے تو سیدہ سارہ نو محفوظ کیا، اور اللہ نے اس شر مصیبت اندر خیر کیسے پیدا کی۔ اسی بادشاہ دی بیٹی سیدہ ہاجرہ اس بادشاہ دی بیٹی ہے، اما ہاجرہ خدمت واسطے وقف ہوئی، سیدہ سارہ دی خدمت کرے گی کہ کوئی نیک پاک باز خاتون ہے۔ پھر آگے اسی مصیبت دے اندر اللہ نے خیر کس طرح پیدا کی ہے، سیدہ ہاجرہ دا نکاح ہوا سیدنا ابراہیم نا، پھر اللہ تبارک و تعالی نے سیدہ ہاجرہ دے اندروں سیدنا اسماعیل پیدا کیے، اور سیدنا اسماعیل دی لڑی اندروں اللہ نے ساری کائنات دے سردار محمد مصطفیٰ نو پیدا کیا۔ بظاہر مصیبت ہے، لیکن ابراہیم خلیل اللہ علیہ السلام رب دی طرف رجوع کیا ہے، اللہ نے اسی شر اندروں اسی مصیبت اندروں خیر نو پیدا کیا ہے۔ اگر سمجھنا ہے ایک اور روایت غور کرنا، صحیح مسلم اندر ام المومنین سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے،
میری پہلے شادی ہوئی سی ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال، وہ بڑے رحیم، بڑے کریم، بڑے شفیق، بڑے وفادار انسان سن۔ ابو سلمہ دی وفات ہو گئی ہے، جدو اچانک ابو سلمہ دی وفات ہوئی ہے تے سیدہ ام سلمہ فرماندیاں نے میں بہت زیادہ پریشان ہوئی ہاں کہ ابو سلمہ جیسا کوئی انسان نہیں دوبارہ ملے گا۔ نبی علیہ السلام سیدہ ام سلمہ دے پاس تشریف لے آئے نے، تعزیت کیتی ہے تے ویکھیا ابو سلمہ دی غم دے اندر دی وفات دی پریشانی دی وجہ تو ام سلمہ بھی انتہائی غم زدہ نے۔ نبی علیہ السلام نے فرمایا اے ام سلمہ صبر کرو، صبر کرو، اللہ کوئی بہتری دا تمام کرے گا۔ اور اے ام سلمہ میں نبی ایک دعا دسنے لگا، اس دعا نو پورے یقین دے نال پوری بصیرت دے نال پڑھنا۔ جی محبوب جی کیڑی دعا ہے؟ نبی پاک نے فرمایا اللہم آجرنی فی مصیبتی۔ اے ام سلمہ کہو انا للہ و انا الیہ راجعون، جیڑا کچھ لے گئے بھی اللہ دا وے تے جو معاملات نے سارے اللہ دے نے، انا للہ و انا الیہ راجعون۔ اے کلمات کہو تے دعا پڑھو، اللہم آجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا، اللہم آجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ اے دعا پڑھیا کرو اے ام سلمہ۔ محبوب جی کی ملے گا؟ فرمایا اے ام سلمہ دا سادہ جامانی اے وے، اے اللہ اللہم آجرنی فی مصیبتی، اے اللہ منو اس مصیبت تے اس دکھ تے اس پریشانی تے میرا خامد وفات پا گیا ہوئے، اللہ منو اجر عطا کر دے، اور اے میرے اللہ منو ابو سلمہ دے نالو بہتر خامد عطا کر دے۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں سوچیا کر دی سا اے ام سلمہ ابو سلمہ جیسا انسان نہیں ملے گا، اے ام سلمہ ابو سلمہ تو بہتر کوئی نہیں ملے گا۔ فرما دیا پھر بھی میں دعا پڑھ دی رہی ہاں یقین دے نال اعتماد دے نال، میں جدو دعا پڑھ دی رہی ہاں اللہ دی رحمت ویکھو نا، بظاہر تے مصیبت ہے لیکن اللہ نے دے اندروں خیر کیویں پیدا کیتی ہے، رجوع اللہ ہو گیا وے، رب دی طرف رجوع ہویا ہے تے اللہ نے خیر کیویں پیدا کیتی ہے۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ دعا پڑھ دیاں رہیاں نے، جدو دعا پڑھ دی نے فرما دیاں نے میرا خیال ہے سی وہ ابو سلمہ تو بہتر کوئی نہیں ملے گا، ابو سلمہ تے بڑا اہم ترین انسان ہے، وہ تے بڑا میرے نہ پیار کرنے والا بڑا وفادار سی، ابو سلمہ جیسا دوبارہ نہیں ملے گا۔ سیدہ ام سلمہ دعا پڑھ دیاں رہیاں نے، اللہ نے اس مصیبت اندروں خیر کیویں پیدا کیتی ہے۔ سیدہ ام سلمہ فرما دیاں نے چاند دن گزرے نے نبی علیہ السلام نے مینوں پیغام نکاح بھیج دیتا ہوئے، فرما دیا نے میں کدے سوچیا بھی نہیں سی اے ام سلمہ تو ام سلمہ تو ام المومنین بن جائیں گی۔ میں سوچنی سا ابو سلمہ تو بہتر کوئی نہیں، لیکن میں ایتے سوچیا ہی نہیں سی اے ام سلمہ اللہ تینوں اس مصیبت صبر دی وجہ تو اور دعا پڑھنے دی وجہ تو اللہ تبارک و تعالی تو سوچنی ابو سلمہ تو بہتر کوئی نہیں تے اللہ تینوں او عطا کرے گا جدو تو بہتر اللہ نے کائنات اندر پیدا ہی کوئی نہیں فرمایا۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میرا نکاح مصطفیٰ نہ ہو گیا ہوئے، میں ام سلمہ تو ام المؤمنین بن گئی ہاں۔ النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ سیدہ ام سلمہ نو اللہ نے مصیبت تے صبر دی وجہ تو اور دعا پڑھنے دی وجہ تو اللہ تبارک و تعالیٰ نے سیدہ ام سلمہ دی مصیبت اندر خیر پیدا کیتی ہے۔ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ آخری حدیث سنی اور میں اپنی بات نو ختم کرنے لگا، توجہ فرمانا، مصیبت دکھ آوے تے اللہ تبارک و تعالیٰ دی طرف اس تے صبر کی دی ہے اور رب دی طرف رجوع کی دی ہے، اللہ ضرور مصیبت دے اندر دکھ دے اندر خیر پیدا کر دے گا۔ صحیح البخاری دے اندر اور صحیح مسلم دے اندر معروف واقعہ علماء کو سن دے رہندے ہو، میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحابیہ وے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا انس رضی اللہ
تعالیٰ دی والدہ محترمہ نے سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ جدو سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ پیغام نکاح بھیجیا ہوئے سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ نے سیدنا ابو طلحہ مسلمان نہیں ام سلیم مسلمان نے انس رضی اللہ تعالیٰ دے والد محترم جڑے وفات پا گئے نے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ انہوں پیغام نکاح ابو طلحہ رضی اللہ تعالیٰ نے بھیجیا ہوئے ابھی مسلمان نہیں سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگیاں اے ابو طلحہ میں سوچنے دا موقع دے دو چند دن سوچنے تو بعد توجہ فرمانا چند دن سوچنے تو بعد سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ نے ابو طلحہ رضی اللہ تعالیٰ نے جواب بھیجا ہوئے اے ابو طلحہ تسی مسلمان نہیں میں مومن ہاں میں پیغمبر دی صحابی ہاں اے ابو طلحہ ایک شرط نکاح ہوئے گا تیرا مال اپنی جگہ میں مال دی کوئی پرواہ نہیں کوئی اور مطالبہ نہیں کوئی زمین جائیداد تے کوئی سونا چاندی دا مطالبہ نہیں اکو مطالبہ وے اے ابو طلحہ تسی مسلمان نہیں تسی اسلام قبول کر لو تے میں ام سلیم تواڈے نال نکاح کر لانگی مال دی بنیاد تے نکاح نہیں دین دی بنیاد تے نکاح وے اے تربیت کیجئے اہل ایمان اپنی اولاد دی اور اپنی ذات دی تربیت کیجئے نکاح ایمان دی بنیاد تے عقیدے دی بنیاد تے کردار دی بنیاد تے مسلک دی بنیاد تے منہج دی بنیاد تے نماز دی بنیاد تے بیٹے اور بیٹی دا نکاح کیجئے اسی بینک بیلنس دیکھنے ہیں جائیداد دیکھنے ہیں نوکری دیکھنے ہیں بچہ کماندہ کتنا ہے او دیکھنے ہیں جبکہ رزق دی ذمہ داری بھی اللہ ہی دے پاس ہے رب دے اختیار اندر ہے کسی دا رزق بڑھا دے کسی دا رزق کم کر دے بعض دفعہ جدو رشتہ طے ہوندا ہے مال دی بنیاد تے ادو تے بڑی فراوانی ہے ادو مال دی رہل پہل ہے لیکن اللہ دا کرنا شادی تو کچھ چند مہینے بعد ہی رب دی طرفوں کوئی کرائسس آ جان مالی نقصان ہو جائے وہی گھرانے غربت اندر چاندے بھی دیکھنے مال دی بنیاد تے نکاح نہ کرنا مال عارضی چیز ہے آج ہے تو کل نہیں ہوئے گی کبھی برادری دی بنیاد تے نکاح نہ کرنا بڑے بڑے خاندان اجڑ گئے برادری دا بت پوجنا چھوڑیے بڑے بڑے خاندان تباہ ہو گئے بیٹے اور بیٹیاں دی زندگیاں ویران ہو گئیاں برادری دی بنیاد تے جی نکاح کرنا ہے برادری چ رشتہ ملدا نہیں باہر برادری اندر اسی کرنا کوئی نہیں فلاں برادری دے نسب تان ہے فلاں برادری دے نسب تان ہے رسول اللہ نے فرمایا کفر دیاں خصلتاں جڑیاں فرمایا میری امت اندر موجود رہن گیاں فرمایا نسب اندر تان کرنا ہے فلاں برادری چنگی نہیں برادری دی بنیاد تے نکاح نہیں ہے نکاح کیجئے دین دی بنیاد تے عقیدے دی بنیاد تے بے شمار مال دی بنیاد تے نکاح ہوئے گھر اجڑ گئے برادری دی بنیاد تے نکاح ہوئے طلاقاں ہو گئیاں گھر اجڑ گئے سکے مامو زاد اور چچا زاد اور پھپھی زاد بھی گھر اجاڑ کے طلاق دے گئے بچیانو لیکن اللہ دے بندو دین دی بنیاد تے عقیدے دی بنیاد تے مسلک دی بنیاد تے کردار دی بنیاد تے نکاح کرنا اللہ تواڈے گھر اندر خوشیاں بھی عطا کرے گا جدو بیٹی دا نکاح دین اور عقیدے دی بنیاد تے کرو گے اگر تواڈا ہونے والا داماد وہ کمزور ہے مالی لحاظ نہ او دے پاس جائیداد نہیں ہے لیکن دین موجود ہے دین دا مال موجود ہے عقیدہ توحید دا سرمایہ موجود ہے پھر دیکھنا اللہ اس غریب گھر دے اندر بھی اللہ اس تھوڑے مال چ اتنی برکت عطا کرے گا اتنی خوشی بچی نو نصیب کرے گا جڑی محلات اندر بھی نصیب نہیں ہوئے گی اللہ غریب دی کٹھیا اندر نصیب کر دے گا شرط دین نو بنائیے سجدہ ام سلیم رضی اللہ تعالیٰ نے فرمایا ابو طلحہ تسی مسلمان ہو جاؤ تے میں نکاح کر لانگی سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ نے آخر اسلام قبول کیتا نکاح ہو گیا وے توجہ فرمانا جو نکاح ہویا سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ دا اللہ نے رحمت کیتی ہے تے اللہ تبارک و تعالیٰ نے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ ایک بیٹا عطا کیتا ہے تے اس دا نام طلحہ رکھیا وے اسی وجہ تو ابو طلحہ کہلائے تے سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ دا بیٹا طلحہ بیمار ہے تے اسے دوران دے اندر سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ تجارت دی قدر غرض دے نال کسے لمبے سفر تے جانا چاہ رہے ہیں تے جدو لمبے سفر تے نکلے نے پچھو انہاں دا بچہ آخری الفاظ تے غور کیجئے سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ دا بچہ ابو طلحہ پچھو وفات پا گیا ہوئے انہاں دی اہلیہ محترمہ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ کتنیاں سلیقہ شیار خاتون نے کتنیاں صابرہ خاتون نے انہاں نے اپنے گھر دے سارے افراد نو پابند کر دیتا ہوئے کہ ہو سکتا ہے اج
میرے سر دے تاج ابو طلحہ گھر اندر واپس آ جاون، لمبے سفر تو آ رہے نے، وہ تھکے ماندے آن گے، جدو بیویاں ایسیاں نیک تے باکردار ہون اللہ گھر اندر خیر تے برکت عطا کر دیندا وے۔ تسی سارے گھر والے نوں انہوں نے پابند کیتا وے کہ تساں میرے شوہر دے پاس جدو آمن تے کوئی گل ذکر نہیں کرنی، بچے دی وفات دا ذکر نہیں کرنا، میں خود ہی مناسب وقت سمجھ کر کے انہوں نے بچے دی وفات دی خبر دے دیاں گی۔ سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ گھر دے اندر تشریف لے آئے نے، سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ نے حسب معمول انہوں دی خدمت کیتی ہے، انہوں دے سامنے شام دا کھانا بھی پیش کیتا ہوئے، انہوں نے کھانا بھی کھا لیا ہوئے، پھر حسب معمول سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ نے اپنی زیب و زینت بھی کیتی ہے، خامد دے واسطے زیب و زینت کر کے تیار ہو گئیاں نے، پھر اپنے خامد دے نال انہوں نے ازدواجی تعلق بھی قائم کیتا ہوئے، انہوں نے اپنے خامد نال رات بھی گزاری ہے، شریعت دے مطابق انہوں نے اپنے خامد دے حقوق بھی ادا کیتے نے۔ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نے جدو محسوس کیتا ہوئے کہ میرے خامد ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ دی سفر دی تھکاوٹ اتر گئی ہے، انہاں دے جڑے سفر دے دوران تھکن آ گئی ہے وہ دور ہو گئی ہے، انہاں دی ان طبیعت حشاش بشاش ہو چکی ہے، یہ پوری طرح اطمینان تے سکون اندر آ چکے ہیں، انہاں دی تھکن وغیرہ تو انہاں دے جسم نے نجات پا لئی ہے۔ تے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ نے بڑے مؤثر انداز نہ، بڑے اعلیٰ انداز نہ، بڑے پیارے انداز نہ اپنے خامد اپنے شوہر سیدنا ابو طلحہ رضی اللہ عنہ کو سوال کیتا ہوئے، اے ابو طلحہ جی ام سلیم کی آندیاں ہو؟ فرمایا ابو طلحہ دسو تے صحیح نا، اگر کوئی بندہ کسی دے پاس اپنی امانت رکھوا دے ہوئے، پھر امانت رکھوانے والا اپنی امانت دی واپسی دا مطالبہ کرے تے دسو جی دے پاس امانت پڑی ہوئے انہوں دی امانت واپس کر دینی چاہیے یا کوئی نہ؟ فرمایا ام سلیم جدو کوئی بندہ کسی کو امانت رکھاوے تو اپنی امانت دا مطالبہ کرے، جدو کو امانت پئیو دا حق بندا وے امانت نو واپس کر دے۔ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ فرمان لگیاں، اے ابو طلحہ ساڈا بیٹا طلحہ بھی اللہ دی امانت سی، وہ امانت رب نے تواڈے گھر پہنچن تو پہلے واپس لے لئیے۔ سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ نے جدو یہ بات سنی اکھاں چوں آنسو جاری ہو گئے نے، فرمایا ام سلیم میں کی کیتا وے، تو مینوں میرے بیٹے دی وفات دی خبر فوراً کیوں نہ دیتی؟ فرمایا ابو طلحہ رضی اللہ تعالیٰ میں جان دی سا تسی لمبے سفر تو آ رہے ہو، تھکے ماندے ہو گے، پہلے ہی تسی تھکاوٹ دے نال چکنا چور جے تے آندے جے بیٹے دی وفات دی خبر دے دین دی تے تواڈی طبیعت دے اندر مزید حالت واقع ہو جاندی، تسی مزید غمزدہ ہو کر کے تسی اپنی طبیعت تے مزید خرابی برپا کر سکدے سو، تواڈی طبیعت دے اندر مزید حالت تے خرابی برپا ہو سکدی سی۔ فرمایا ابو طلحہ رضی اللہ تعالیٰ نے عجیب حرکت کیتی ہے، ام سلیم رات تو میرے نال رات بھی گزار لئی ہے، ازدواجی تعلق بھی قائم کر لیا ہوئے۔ سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ نے بات سن کر کے وقتی طور تے کچھ ناراض ہوئے نے کہ تو ہے کی کر چھوڑیا ہوئے، پھر اٹھے نے غسل کیتا ہوئے تے ساری کائنات دے سردار و سرتاج جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیچھے آ کر کے نماز فجر ادا کیتی ہے۔ نماز فجر ادا کرنے تو بعد ابو طلحہ رضی اللہ تعالیٰ نے نبی علیہ السلام نو سارا واقعہ سنا چھوڑیا ہوئے۔ نبی علیہ السلام نے ابو طلحہ رضی اللہ تعالیٰ دی بات سنی ہے تے ابو طلحہ نے فرمائی یا رسول اللہ میرا بیٹا فوت ہویا پیا سی تے لیکن میری بیوی نے رات میرے نال صحبت بھی کیتی ہے، رات میرے نال اس نے ازدواجی تعلق بھی قائم کیتا ہے۔ نبی علیہ السلام نے دعا کیتی، فرمایا اے میرے اللہ انہاں دونوں دے واسطے اس رات نو مبارک بنا دے، اے اللہ انہاں دونوں دے واسطے اس رات اندر برکت رکھ دے، اے اللہ جو ابو طلحہ تے انہاں دی بیوی ام سلیم نے آپس دے اندر ازدواجی تعلق قائم کیتا ہوئے، اے اللہ انہوں نے اس اندر برکت عطا فرما دے۔ ویکھنا بظاہر تے مصیبت آئی ہے، بظاہر مصیبت ہے، لیکن سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ عنہ دی زوجہ محترمہ سیدہ ام سلیم رضی اللہ عنہ نے صبر کیتا ہوئے اور سیدنا ابو طلحہ رضی اللہ عنہ دی تھکاوٹ دا بھی خیال کیتا ہوئے، اس مصیبت تے صبر کیتا ہوئے، پھر ازدواجی تعلق بھی قائم کیتا ہوئے۔ اور اللہ تبارک و تعالی دے پیغمبر نے دعا بھی کر دیتی ہے، اللہ نے اس مصیبت دی وجہ تو پھر خیر کیویں پیدا کیتی ہے، پھر خیر کیویں عطا کیتی ہے۔ سیدہ ام سلیم دے صبر دا اللہ نے صلہ کیویں عطا کیتا ہوئے، توجہ فرمانا نبی علیہ السلام نے جدو دعا کر دیتی ہے، اے جڑا ازدواجی تعلق اس رات قائم ہویا ہوئے، اے دی وجہ تو
تو سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ حاملہ ہو گئیاں نے، وقت گزردا گیا وے، نبی علیہ الصلوۃ والسلام ایک سفر تے نے، سیدہ ام سلیم تے ابو طلحہ رضی اللہ تعالیٰ بھی سفر تے نبی علیہ السلام دے نال نے، جدو واپسی تشریف لے آ رہے نے تے نبی علیہ السلام دی عادت مبارکہ ہوندی، نبی علیہ السلام اگر رات دے وقت مدینہ پاک دے قریب بھی پہنچ جاندے لیکن رات دے وقت مدینہ پاک اندر داخل نہیں سن ہوندے، نبی علیہ السلام باہر ہی پڑاؤ کر لیندے، نبی علیہ السلام نے باہر ایک جگہ تے پڑاؤ کر لیا وے، مدینہ پاک تو باہر نے، شہر تو باہر نے، تے سیدہ ام سلیم رضی اللہ عنہ حاملہ جو نے، انہاں نوں زچگی دی درد شروع ہو گئی ہے، انہاں نوں درد سے شروع ہو چکیا وے، سیدہ ام سلیم رضی اللہ عنہ جدو درد زچگی شروع ہو گئی ہے تے سیدنا ابو طلحہ رضی اللہ عنہ بھی بیوی دی وجہ تو تھے رک گئے نے، نبی علیہ السلام نے جدو صبح ہوئی ہے مدینہ پاک دا رخ کر لیا وے، سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ دی عادت ہوندی سی سفر اندر بھی نبی پاک دے نال ہوندے، مدینہ پاک اندر جدو داخل ہوندے ادو بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ہوندے، جدو ویکھیا نبی علیہ السلام تے چار نے مدینہ پاک وال تے میں اپنی بیوی دی وجہ تو انہوں ڈلیوری دا معاملہ وے، انہوں درد زید زچگی دی درد شروع ہو چکی ہے، قریب ہے کہ اللہ بیٹا یا بیٹی عطا کر دے، میں اپنی بیوی دے پاس ٹھہر گیا ہوں، نبی پاک جا رہے نے، سیدنا ابو طلحہ رضی اللہ عنہ نے دعا کیتی ہے، جدائی رسول برداشت نہیں کیتی کہ ہائے نبی پاک جا رہے ہیں میں پیچھے رہ رہا ہوں، فوراً دعا کیتی، فرمایا میرے اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں تے میں اس مقام تے رک گیا ہوں، فرمایا اے میرے اللہ تو تے خوب جاننا میں کہ مینوں تے بات پسند ہے، میں نبی پاک دے نال ہی مدینہ پاک تو نکلا تے مصطفیٰ دے نال ہی مدینہ پاک اندر داخل ہوواں، تے اے میرے اللہ تو جاننا میں جس چیز نے مینوں اس مقام تے روک لیا ہے تے نبی پاک جا رہے ہیں، سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ بھی دعا کر کے فارغ ہی ہوئے نے، اللہ تبارک و تعالیٰ نے فوراً انہاں دی دعا نو قبول کر لیا وے اور ام سلیم رضی اللہ تعالیٰ دی زچگی دی درد نو ختم کر دیتا وے، سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ اپنی بیوی ام سلیم نو نال لے کر کے مدینہ پاک اندر پہنچے نے، ادھروں مدینہ پاک اندر پہنچے نے، ادھروں اللہ نے ام سلیم دے ہاں بیٹا عطا کر دیتا وے، اور پھر ولادت والے دن یا ولادت تو اگلے دن سیدہ ام سلیم نے یہی اپنا بیٹا اپنے بیٹے انس رضی اللہ تعالیٰ نو جڑا پہلے خامچوں میں اس نو دے چھوڑے آوے کہ جا نبی پاک کو لے جا، سیدنا انس رضی اللہ تعالیٰ اپنے ماں جائے بھائی نو اٹھایا آوے، نبی علیہ السلام دی خدمت اندر پہنچے نے، نبی علیہ السلام نو سارا واقعہ یاد ہے کہ طلا وفات پائیے تے نہ صبر کیتا ہے تے اس رات اے عورت نے اس انداز نہ صبر کیتا وے، اس مصیبت تے صبر کیتا تے اللہ نے خیر ویکھو کیویں پیدا کیتی ہے، سیدنا انس رضی اللہ تعالیٰ جدو اپنے بھائی نو لے کے نبی پاک کو آئے نے، محبوب جی میری ماں ام سلیم نے بھیجا وے، اے اللہ نے مینوں بھائی عطا کیتا وے، نبی علیہ السلام نے کھجوراں لیاں نے تے محبوب علیہ السلام نے وہ کھجوراں لے کر کے منہ اندر ڈال کر کے محبوب نے کھجور نو اچھی طرح چبایا وے، پھر نبی علیہ السلام نے اس بچے نو گٹی دیتی ہے، نال نبی پاک نے فرمایا اے انس اس بچے دا میں نام رکھ رہا ہوں، اس دا نام عبداللہ ہوئے گا، امام سفیان بن عیینہ رحمہ اللہ فرماندے نے اللہ نے پھر اس خاندان اس بچے دے ذریعے کتنی خیر عطا کیتی ہے، وہ فرماندے نے مینوں ایک انصاری نے دسیا وے کہ اوہی بیٹا جڑا ام سلیم دے ہاں پیدا ہویا ابو طلحہ رضی اللہ عنہ دا بیٹا عبداللہ جدا نام مصطفیٰ نے رکھیا وے، یہی عبداللہ جدو جوان ہویا وے پھر دا نکاح ہویا وے، اللہ نے اس نو 9 بیٹے عطا کیتے نے، 9 دے 9 بیٹے قرآن دے حافظ بھی نے، قرآن پاک دے قاری بھی نے تے دین دے عالم بھی بن گئے نے، فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین، صبر کیجئے اور ہر وقت ذہنی طور تے تیار رہیے، کسی لمحے اندر کسی وقت اندر کوئی مصیبت کوئی دکھ آ سکتا ہے، اور یہ بھی بات یاد رکھیے نیکی اندر جتنا آگے بندہ بڑھے گا اس قدر اللہ تبارک و تعالیٰ اس تے بڑا دکھ بھیجے گا، بڑی مصیبت بھیج کے اس کی آزمائش کرے گا، لیکن اس کا وقت کم ہوندہ ہے، یہ اللہ دی محبت اور رنگ ہے، مصیبت دکھ نیکو کار بندے تے، اور اگر بندہ صبر کر جے اور اپنا تعلق مضبوط کرے دعا کردہ رہے اللہ دی ذات
ذات تے توکل مضبوط رکھے، اعتماد مضبوط رکھے، اللہ اس مصیبت اندروں بھی خیر پیدا کر دے گا۔ اللہ کو دعا ہے اللہ میری اور تواڈی اصلاح فرما دے۔ وما علینا الا البلاغ المبین۔